نبی دیا غلام دے ہمیشہ دیوے بلے ہوئے نے نبی دیا غلام دے ہمیشہ دیوے بلے ہوئے نے نبی دیا غلام دے ہمیشہ دیوے بلے ہوئے نے اونا تیرا راضی ہے جو مصطفیٰ نارلے ہوئے نے نبی دیا غلام دے ہمیشہ دیوے بلے ہوئے نے صدیق دے عمر عثمان حیدر شیر یزدان حیدر شیر یزدان اونا دلئی جنت دے پیغام اللہ گھلے ہوئے نے اونا دلئی جنت دے پیغام اللہ گھلے ہوئے نے مقابلہ نہ کروال بھی ہے ہو جائے مقابلہ کرکٹ دا مقابلہ والی بال دا فٹ بال دا بیڈمنٹن دا بلوچ دا پترو سبحان اللہ دا مقابلہ کروا ہوئے آئے محلہ جناب میرے بھائی ساجدہ تے آئے محلہ حفیظ الرحمن بلوچ دا بلوچوں دا محلہ جیت دائے کہ ساجد سام دا محلہ جیت دائے توڑا حقانی سام دا محلہ جیت دائے آج پتہ لگ جانا ہے دو جملے پڑھنے نے پہلا جملہ توانو دے دعا جملہ توانو محبت دا جناب سمو دینا ہے نبی دیا غلام دے ہمیشہ دیوے بلے ہوئے نے صحابہ دی جو شان گھٹاوے تے گھٹ وڈ روز علاوے تے گھٹ وڈ روز علاوے مومن نہیں ہو سکدے جو دماغو ہلے ہوئے نے انشاءاللہ میرا محلہ جت جائے گا میری کھنڈ نہیں لوانی نبی دیا غلام دے ہمیشہ دیوے بلے ہوئے نے نبی دے جو علی نو بک دے صدیق دے عمر نو بک دے نبی دے جو علی نو بک دے صدیق دے عمر نو بک دے تے شان گھٹائی رکھ دیں توجہ تے شان گھٹائی رکھ دیں اونا دے لئی دوزخ دے گیٹ ہمیشہ کھلے ہوئے نے تکبیر شان صحابہ مقام صحابہ رفعت صحابہ